اللہ پیڑی سنگت وفا نہیں دیندی، پیڑی سنگت وفا نہیں دیندی، بے حیائی حیا نہیں دیندی، قصور بندیاں چو ضرور ہوندن ایمیں تے قدرت صدا نہیں دیندی۔ اللہ اللہ ہے جناب پہاڑی علاقے دے اندر کلام دا علاقہ، کلام دے علاقے اندر ایک ہوٹل ہے جس ہوٹل دا نام ہنی مون ہوٹل ہے۔ نا تو ہی سمجھ جاؤ نا، نا تو ہی پتا پیا لگ دائے ہوٹل کس کیٹاگری دا ہے۔ ہنی مون ہوٹل اس نام دا نام ہے جڑا سیلاب آیا ہے نا، اس سیلاب دے طوفان اندر سب تو پہلا جڑا پانی دی نظر ہویا ہے وہ ہوٹل ہویا ہے نا، اور اس ہوٹل دی اندر جناب ملازمت کرنے والا ایک بوڑا بابا دسدا ہے ملازمت چھوڑ چکے ہے، کہندا ہے وہ ہوٹل ہے جس ہوٹل دے اندر زنا عام، جس ہوٹل دے اندر شراب عام، جس ہوٹل دے اندر بدکاری عام، جس ہوٹل دے اندر بے حیائی عام۔ وہ کہندا میں اپنی آنکھاں نال ویکھیا ہے کڑیاں تے منڈے آیا کر دے، لڑکے تے لڑکیاں آیا کر دے، رات ساری زنا کریا کر دے، رات ساری بدکاری کریا کر دے۔ اللہ اللہ تے صبح دے ٹائم وہ لڑکے لڑکیاں نو شراب پلا کے نشے دے اندر دھت کر کے بستر تے سٹ جاندے، آپ دفع ہو جاندے تے چلے جاندے۔ اسی لڑکیاں کڑونا دے والدین دے نمبر لیندے، پھر والدین نو فون کر دے، پھر والدین بیچارے اپنیاں لڑکیاں نو لین واسطے آندے، آپ بھی منہ لکاں دے تو ندیاں تیاں بھی منہ لکاں دیاں۔ حضرات دی وقار جدو رب دی زمین تے ڈیڈے بڑے جرم ہون لگ جان، پھر دسنا وہ ہوٹل تباہ نہ ہون تی اور کی ہووے، پھر دسنا رب دی پکڑ نہ آوے تی اور کی ہووے۔ وہی بابا بیان کردائے اے پچھلے جناب کچھ سال پہلے زلزلہ آیا، زلزلے دے اندر یہ ہوٹل تے بھی زلزلہ آیا۔ جان دیو نا جدو زلزلہ آندہ ہے نا تے ہر بندہ جتھے بیٹھا ہوندہ ہے فوراں دوڑ کے باہر نکل دائے کہ زلزلے دی وجہ تو عمارت گر نہ جائے، اگر گر گئی تے میں نیچے دب جاواں گا۔ ہوٹل دی اندر جدو زلزلہ آیا، زلزلے دی وجہ تو ناس کے لوگ باہر نکلے۔ وہ کہندہ میں آپ بیکھی آئے لڑکے تے لڑکیاں ننگے باہر آئے، جنہ دے بدن تے کپڑا کوئی نہیں، لڑکیاں دے بدن تے بھی کپڑا کوئی نہیں، لڑکیاں دے بدن تے بھی کپڑا کوئی نہیں۔ حضرات زی وقار جدو انسان انج کر کے شیطان بن جان، جدو انسان انج کر کے خیبان بن جان، جدو انسان اس قدر برائی تے اتران، پھر دسنا رب دا عذاب نہ بیتے اور کی ہووے۔ میم موت دیان کے واوگی لوکو وسدے شہر ویران ہو گئے، الو بول دینے سنجیاں بیٹھ کانتے، خالی بندیاں باج مکان ہو گئے، تے جنہ باغاں دے گئے نے ٹر مالی، او تے سک کے ڈنگراں وانگ ہو گئے، تے جیڑے کہندے سی اسی نہیں مرنا، گم انہاں دے نام و نشان ہو گئے۔ اللہ سبحانہ وتعالی نے اپنی پاک کتاب قرآن کریم اندر فرمایا تِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، ہم ایام کو لوگوں کے درمیان پھیرتے رہتے ہیں۔ جڑا بندہ آج ہسدا نظر آندا ہے، اوہی بندہ کل روندا نظر آندا ہے۔
جیڑا کل روندہ نظر آندہ ہے پرسوں اوہی بیمار نظر آندہ ہے، جیڑا بیمار نظر آندہ ہے اوہی چوتھے دن قبرستان چلا جاندہ ہے۔ یہ مکافات عمل ہے، کدی لاکھ پتی تے کدی کاکھ پتی، کدی کروڑ پتی تے کدی روڑ پتی۔ انسان تے اللہ پاک دن موڑ موڑ کے تے پھیر پھیر کے لے کے آندے۔ چنگیز خان جدو مریا تے او دی قبر ایک ایسے درخت تھلے بنائی گئی اس نظریے نال کہ دی قبر باقی قبراں وچوں نمایاں نظر آئے۔ ہر آن والے بندے نو پتہ لگ جائے کہ چنگیز خان لیٹے ہے۔ وقت گزریا، دور گزریا، حالات بدلے، بندے بدلے، زمانے بدلے، پھر وہ وقت بھی آیا کہ جس چنگیز خان دے نام تو لوگ ڈر دے سن، پھر وہ دی قبر دا نشان بھی مٹ گیا۔ سکندر اعظم عراق دے ایک شہر بابل دے اندر دفن ہے۔ تسی ایتھوں چلے جاؤ، انہاں نو جا کے پوچھو کہ سکندر اعظم دی قبر کتھے، تو وہ چند قبراں والے اشارہ کر کے کہن گے اینہ وچوں ہی کوئی قبر ہے۔ جڑا دنیا فتح کرن دے خواب ویکھدا سی، آج خاک ہویا پہ ہے تے پتہ ہی نہیں کہ او دی قبر دی خاک کیڑی۔ ملکہ برطانیہ پچھلے دنان دے اندر مر گئی، او دے سیر تے جڑا تاج ہے نا، او دے اندر دو ہیرے انج دے لگے نے جڑے پوری دنیا دے ہیریاں نالوں سب تو قیمتی نے۔ سر تے شہانہ تاج، سیکورٹی آف دی وکھری، تاج دی وکھری، لیکن آج سارے تاج تے سارے عروج تے ساریاں سیکورٹیاں چھڑ کے تے آج جو قبر دے وچ پئیے، اور دا تاج پکار پکار کے کہہ رہا ہے لوگو اگر دنیا تے عبرت حاصل کرنی ہے تے مینوں ویکھ لو، ایک قبراں اور ایک بڑے بڑے قبرستان حضرات محترم میرے اور تہاڈے واسطے عبرت دا نشان نے۔ اللہ سانو عبرت حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ موٹیاں موٹیاں عبرت دیاں 3 قسمان ہیں۔ نمبر 1، اس جہان رنگ و بونو ویکھ کے اللہ دیاں قدرتاں ویکھ کے عبرت پکڑنا۔ اے دیتے دلالت کر دیئے سورہ نحل دی آیت نمبر 66۔ عبرت دی دوسری قسم ہے کہ اللہ دے عذاب اور اللہ دی پکڑ کسے تے آ جائے تے انہوں ویکھ کے عبرت حاصل کرنا۔ اے دیتے دلالت کر دیئے سورہ حشر دی آیت نمبر 2۔ نمبر 3، کسے لئی ٹویا کڈنا، حسد تے بغض دی آگ اندر کسے لئی آگ جلانا تے پھر آپ ہی اس آگ وچ ڈگ جانا۔
تے پھر او اگ وچ ڈگے حاسد بندے نو ویکھ کے اس جڑا لوکاں لئی ٹویا کھٹیا ہے او دے وچ گرے پے بندے نو ویکھ کے عبرت پکڑنا ہے تے دلالت کر دی ہے سورہ یوسف دی آیت نمبر 111 آئیے عبرت دیاں انہا تنہ قسمات غور بھی کریے تے عبرت حاصل بھی کریے اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریانو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سائغا للشاربین فرمایا کائنات دے لوگو وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً اسی تو آڈے واسطے چپایاں اندر ڈنگرہ اندر مجھاں تے گاما اندر اسی تو آڈے واسطے سبق رکھے ہے عبرت رکھیے اللہ فرماندے نے نسقیکم مما فی بطونہ من بین فرسن فرمایا انہاں دے پیٹاں دے وچوں اسی توانو لذیذ تے تازہ دودھ پلانے آؤں ایک پاسے خون جا رہا ہے ایک پاسے گوبر جا رہا ہے خون بھی پیٹ دے اندر گوبر بھی پیٹ دے اندر خون بھی غلاظت والا گوبر بھی غلاظت والا خون بھی بدبودار تے جناب گوبر بھی بدبودار انہاں دوواں بدبودار چیزاں دے درمیان وچوں اسی ایک تیسری چیز پیدا کر دیتی ہے اللہ خدا کی نام ہے فرمایا لبنا خالصا خالص دودھ بالکل ترو تازہ خوبصورت دودھ تو آڈے واسطے پیدا کرنے آؤں اللہ تی عبرت کی تھے سبق کی تھے چودھری صاحب نے راوی دے علاقے وچوں مجھ لے کے آندی تسی شہری بندے بیٹھے ہو وچ کوئی پینڈو بھی آئے ہونگے او ذرا گل زیادہ سمجھ لینگے جٹ بندہ زمیندار بندہ مجھ لے کے آیا ہے راوی دے علاقے جو چنگی مجھ دودھ دین والی مجھ انہیں لیا گو دے سنگانو تیل لایا انہوں نہلا کے لش پاش کیتا تے وڈا سرا بالٹا لے کے بے گیا تھلے دودھ چون دے جگران دے اندر جون لگا ٹرائیاں مارن مجھ نے تھنا دے اندر دودھ ہی نہیں اتارے آؤ بڑا پریشان ہے اے مجھ مان دی کیوں نہیں پئی واوا سارے پٹھے لے آکے اگے سڑ دیتے سارے پٹھے کھا گئی دودھ پھر نہ لایا پھر جناب نے کھاڑ کے پائی وہ بھی کھا گئی دودھ پھر نہ لایا اللہ اللہ کمالے پورا شہر میری مند ہے پورا پینڈ مند ہے پر مجھج میری نہیں مندی پئی روڑا کیے
او ہو ہن یاد آیا او جناب کلے تے بنیا دا بچہ اے دا گھنٹا اے دا بچہ اتھو چھڑ دیتا ہے او دوڑدا دوڑدا آیا ہے دڑکیاں لگاندا خوشی دے نال آیا ہے آگے جناب نج کر کے مجھ دے تھنا نو منہ لگایا ہے تے مجھ نے پیچھے مڑ کے ویکھیا ہے میں ذرا ویریفیکیشن کران کٹائے کہ چودھری ہے میں ذرا تصدیق کرائے کون ہے انہیں پیچھے مڑ کے ویریفیکیشن کی تھی کٹا آیا ہے میرا بچہ آیا ہے چودھری اٹھ گیا ہے انہیں سارا دودھ اتار دیتا جناب تھنا دے اندر تے جدو دودھ آ گیا تھنا دے اندر تے چودھری نج کر کے اس کٹے دا کان مروڑیا تے لگا نو پیشا نو کھچن تو انہیں زور مار کے اپنا کان چھڑایا احتجاج کردہ ہے ترنا دیندہ ہے روڑا پاندہ ہے مزامت کردہ ہے تے زبانے ہاتھ نڑکندہ ہے اور جائے بڑیا چودھری آؤ اپنے انصاف لئی عدالتہ کھولی بیٹھا ہے اپنے انصاف لئی پرے تے بچیتاں لئی بیٹھا ہے تے جدو میری واری آئی ہے میں نڑ غیر انصافی کردہ پہ آئے ماں میری دودھ میری ماں داؤ میں نہیں پینا تے کنے پینا ہے چھاڑ برا ہو میں نو دودھ پین دے اللہ اللہ میں قربان داماؤ انہیں پھر دو میں آت پالا ہے ایک کان نو پایا ایک گودے رسے نو پایا تے زور نل کھچا مارے آؤ تھان چھوڑا دیتے لجا کے بند دیتا اسے گلے تے جیسے گلے تے ماں بنی ہوئی ہے ایک گلے تے پورا ٹبر بن چھڑے آئے اللہ اللہ تے پھر تھلے بہ گیا ہے تے مجھ نے آسمان والمو کیتا ہے اللہ سنیا بیخ چودھری وال بیخ بندی وال غیر انصافیاں پیا کر دے میں نو حکم کر میں لات مارا ایک لات مار دے ماں اے دے سارے دند بار کر دے ماں اے دا منہ چھوٹا ہے میرا پیر وڈائے ایک کتے لات وج گئی ایک پیر وج گیا اے دا منہ پھس جانا ہے جویں ٹماٹر پھسیا ہوندا ہے آسمان توا جاندی ہے نی مجھے نا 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 اے دے کے ہلنا نہیں اے دے کے چھڑ مارنی نہیں اے دے کے روڑا پانا نہیں اے دے کے کھپ پانی نہیں اللہ گل کیے اے میرا پتر ہے اے دودھ میرا ہے میرے پتر نے نہیں پینا تے کنے پینا ہے فرمایا نا نا مجھے چپ کر کے دے کے کھلو جا میں تینوں بھی تیرے بچے نو بھی تیرے پت نو بھی تیرے دودھ نو بھی میں پیدا کیتا ہے تے انسان واسطے کیتا ہے خبردار دے کے جوف کریں میں تے تینوں بڑھایا یہ دے واسطے اے تینوں چولوے دی مرضی اے تینوں جولوے دی مرضی اے تینوں چھری تھلے رکھ کے کولوے دی مرضی اللہ اللہ توجہ کرنا حضرات دیزی وکار غور کر دے جانا دراؤ فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً میرے بندے تیرے لئی سبق ہے اسی تیرے واسطے کیویں انتظامات فرمائے اپنی قدرت دے نال ساڈیاں نعمتاں ویکھیا کر عبرت پکڑیا کر ساڈیاں نعمتاں ویکھیا کر سبق پکڑیا کر ساڈیاں نعمتاں ویکھیا کر شکر ادا کریا کر ساڈیاں نعمتاں ویکھیا کر ساڈیاں تعریفاں کریا کر انج کریا کر انج کریا کر انج آکھیا کر واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں او کی میں ستی اسمان کھلارے نے او کی میں جگمگ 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 کر دے تارے نے او کی میں سورج دے لشکارے نے او کی میں کرنا چند نوران دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں
اللہ اللہ توجہ کرنا درا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبَرَةً نُسْقِيكُمْ مِمَّا فِي بُطُونِهِ مِنْ بَيْنِ فَرْسٍ وَدَمٍ لبنا خالصا سائغا للشاربين اللہ اللہ میں قربان جاما حضرات دی وقار عبرت دی دوسری قسم تے غور کرنا سورہ حشر آیت نمبر 2 اللہ فرما دینے ہو والذی اخرج الذین کفروا من اہل الکتاب من دیارہم لیول الحشر ما ظننتم ان یخرجوا وظنوا انہم مانعتہم حصونہم من اللہ فآتاہم اللہ من حیث لم یحتسبوا وقذف فی قلوبہم الرعب یخربون بیوتکم بأیدیہم وأیدی المؤمنین فاعتبروا یا اولی الابصار اللہ اللہ میں قربان جاما فرمایا میرے محبوب پیغمبر اللہ دی ذات و ذات جس ذات نے انہاں دے گھراں وچوں کڈ دیتا کنہ دی گل ہو رہی ہے اہل کتاب دی گل ہو رہی ہے یہ کیڑی اہل کتاب نے یہ جناب اہل کتاب نے مدینے وچ رہن والے مدینے اندر 3 گروہ رہندے سن اہل کتاب دے 3 قبیلے قبیلہ بنو کین قبیلہ بنو نصیر قبیلہ بنو قریظہ یہ 3 قبیلے یہودیاں دے رہندے سن مدینے دی اندر 3 سناریاں دا کم کر دے سن اللہ اللہ تے مالدار بڑے سن پیسے والے بڑے سن میرے پیغمبر دے یاراں دی لڑائی ہو گئی مکے دے جناب قریش دے نال کافراں دے نال غزوہ بدر لگ گیا اللہ پاک نے میرے نبی دے یاراں نو فتح عطا کر دیتی میرے پیغمبر دے یار 313 تے کافر قدار دا لشکر لے کی آئے میرے نبی دے 313 یار غالب آ گئے اللہ پاک نے فتح عطا کر دیتی اللہ پاک نے اپنی رحمتاں فرمائیاں بدر اندر کافراں دے چھکے چھڑا دیتے اللہ والا انج نقشہ کھچ دائے میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے اماماں نوں اٹھایا رب دے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے بجے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے فتح حاصل کر لینا تے یہودی کہندے نے او تے مکے دے سن
उन्हां नाल पाला पिया ते जित गए। जिदन मुहम्मद दे यार साडे नाल लड़े ना लग पता जाए। गुरूर कीता, तकबर कीता, असी बड़े पावरफुल हां, साडे को पैसा बड़ा है, साडे कोल माल बड़ा है, असी बड़े ताकतवर हां। जिदन साडे नाल लाई ना टक्कर असी 10 पता देंगे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। मेरे नबी पाक तक खबर पहुंची। मेरे नबी पाक ने फरमाया कोई गल नहीं, दर गुजर करो। अल्लाह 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 हजे चंद दिन गुजरे ने, यहूदियां दा ते मुसलमानां दा आपस अंदर झगड़ा हो गया। मेरे पैगंबर इन्हां दे कबीले अंदर गए सुलह कराने वास्ते। फरमाया लड़ना नहीं चाहिए, आपां सुलहनामे दे उत्ते गल लिखीए। कोई तुहाडा दुश्मन बन के आए असी तुहाडा साथ देंगे, कोई साडा दुश्मन बन के आए तुसी साडा साथ देना है। आपां रल के लैने आ, लड़ना नहीं चाहिए। इधर मेरे पैगंबर सुलह पे करवांदे ने ते जिस मकान दी जनाब दीवार नाल अल्लाह दे नबी टेक लगा के बैठे ने, चंद यहूदी उस मकान दी छत ते चुपके चुपके चढ़ गए। इस रब दे नाल बड़ा सारा पत्थर नबी पाक दे उत्ते सुट देने आ माद अल्लाह। अल्लाह दे नबी नू कुचल देने आ माद अल्लाह। उत्ते चढ़े ने करीब के मेरे नबी दे उत्ते पत्थर सुट देन। अल्लाह पाक ने मेरे नबी नू वही फरमा दी, महबूबा जल्दी जल्दी इथों उठ जाओ ना, इन्हां ज़ालिमां दा इरादा बड़ा गंदा है। मेरे पैगंबर उठ गए ने और मेरे पैगंबर ने जाके ऐलान फरमाया मेरे यारो तलवारां कस लो, घोड़े तैयार कर लो, इन्हां यहूदियां नाल जनाब आपां टक्कर लानी है। इधर मेरे पैगंबर ने ऐलान कर दिता। उधर मेरे पैगंबर दे यार मैदान विच निकले, सिद्दीक निकले, फारूक आजम निकले, उस्मान गनी निकले, हैदर करार निकले। ते जदों मेरे नबी दे यार हाथ विच तलवारां लैके निकले ना, ते जिहड़े कहंदे सन असीं बड़े ताकतवर हां, कुरान कहंदा वा काज़फ़ा फ़ी क़ुलूबिहिम रुअबा। अल्लाह पाक ने नबी दे यारां दा रोब इन्हां ते तारी कर दिता। युखरिबूना बयूतहुम बियदीहिम, अपने घरां विचों नस्से जांदे ने, अपने घर छड़ के भजे जांदे ने, डर दी अगे लग के भजदे जांदे ने। ते मेरे पैगंबर दी अल्लाह कुरान पे उतार देने। फरमाया फातबिरू फातबिरू या उलिल अबसार। ए सोहणिया दरा लोकां नूं दसना, अखां वालिओ ए वेख लो गुरूर दा अंजाम कीए, इधर वेख लो तकबर दा अंजाम कीए, इधर वेख लो शेखियां करन वालियां दा अंजाम कीए। जेड़े कहंदे सन असीं बड़े ताकतवर हां, अज वेखो किवें नस्से जांदे ने, किवें भजे जांदे ने। इन्हां नूं पता कोई नहीं ये पावर वाले नहीं। सुपर पावर कौन है? सुपर पावर अल्लाह दी जात है। अल्लाह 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 पाक ने इबरत दा निशान बना दिता और नाल मैनू तेनू इबरत सिखाइए। गुरूर ना करिए, तकबर ना करिए, घर किसे दा उजड़े खुश ना होइए जी, घर किसे दा उजड़े खुश ना होइए जी, बदियां अपनियां रो रो सजनों धोइए जी, घर किसे दा उजड़े खुश ना होइए जी, बदियां अपनियां रो रो सजनों धोइए जी। सब तो वड्डी इबरत कब्रस्तान मियां, सब तो वड्डी इबरत कब्रस्तान मियां, सुते जिथे चौधरी नाले खान मियां। अल्लाह अल्लाह में कुर्बान जावा। खालिक़े कायनात दा कुरान है, फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम व इन्ना लकुम फिल अनआमि लइबरा नुस्क़ीकुम मिम्मा फी बुतूनिही मिन बैनि फरसिन व दमिन लबनल खालिसा व दमिन लबनल खालिसन साइग़ल लिश्शारिबीन।
اللہ اللہ تیسرا مقام اللہ دے قرآن دا یہ سورہ یوسف ہے آیت نمبر 111 ہے اللہ فرماتے ہیں لقد کانا فی قصصہم عبرۃ لأولی الالباب ما کان حدیث یفترا ولیکن تصدیق الذی بین یدیہ وتفصیل کل شیء ہدی ورحمۃ لقوم یؤمنون۔ اللہ فرماتے ہیں میرے پیغمبر حضرت یوسف تے جناب یوسف دے پراواں دے قصے دی اندر ایک بڑی بڑی عبرت ہے۔ اللہ سونیا کیڑی عبرت ہے؟ فرمایا اے عبرت ہے حسد دی اگ وچ جلے ہوئے پراواں نے جناب یوسف نو باپ دی گود وچوں کڈیا، حسد دی اگ وچ بھجیاں ہویاں باپ دی گود وچوں کڈ کے تے کھوہ وچ سٹیا۔ اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے آج جناب یوسف نے عزتاں دتیاں نے باپ دی گود وچوں نکلے کھوہ وچ چلے گئے، کھوہ وچوں نکلے مصر دی منڈی وچ چلے گئے، مصر دی منڈی وچوں نکلے مصر دے محلات اندر چلے گئے، مصر دے محلات وچوں نکلے مصر دی جیل وچ چلے گئے، مصر دی جیل وچوں نکلے مصر دے پرائم منسٹر بن گئے، بادشاہ بن گئے۔ اور جنہ پراواں نے 40 سال پہلا کھوہ وچ سٹی آئے آج پورے بھر کے جناب دے یوسف دے سامنے کھلو گئے نے۔ اللہ فرماندے نے ویکھ یوسف دے لوکاں نوں دسنا کڈی وڈی عبرت ہے جڑا کسے لئی ٹویا کھڈے ٹویا اپنے اگے آ جاندا ہے، جڑا کسے لئی اگ پالے اگ اپنے آپ نوں لگ جاندی ہے۔ حسد کسے دی عزت نہیں مٹا سکدے، حسد دعا کرو اللہ حسد تو بچائے۔ اللہ جاندا ہے اے سب تو زیادہ مولویاں جی، سب تو زیادہ حسد مولویاں چے جڈی وڈی داڑھی اوڈا وڈا حسد چکی پھر دینے، جڑے چنگے نے وہ چنگے نے میں چنگیاں نو نہیں کہندا تے جڑے برے نے میں انہاں نو کیویں چنگا آکھاں۔ ساڈے ایک مولانا نے وہ کہندے نے مینوں تنج لگدا ہے بھی قبر وچ اللہ پاک نے نا ایک وکھرا سوال کرنا ہے مولویاں کولوں، من ربو کا من نبیو کا ما دینو کا ما وٹو کا۔ اوے دس مولویا تیرے ٹھڈ وچ وٹ کیڑا سی؟ اے کیڑا وٹ سی جڑا نکلیا ہی نہیں؟ اللہ پاک ٹھڈ دے وٹ کڈن دی توفیق عطا فرما۔ اللہ اللہ میں قربان جاواں اے ساڈے لئی عبرت ہے، مولویاں لئی عبرت ہے۔ ٹویا نہ کھٹیا کرو کسے دے اگے، اپنے اگے آندا ہے کسے دی عزت نو کٹ کرن دی کوشش نہ کریا کرو، کیونکہ عزت دا مالک کون ہے؟ سارے بولو کون ہے؟ اللہ اللہ نادان کو اس بات کا بالکل نہیں پتا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ گر تم جہاں مولویوں حسد کرن والے مولویوں گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے۔ اے کیمرے آلیو اے جڑیاں گلاں نے نا اے مولویاں تک ضرور پہنچایا جے تاکہ ایک دوسرے دے سینے چو حسد مک جائے۔ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، آئے گی آسمان سے اس وقت یہ صدا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका फरमाते ने कायनात दे लोगो अमरनी अन नबी हुरैरा रज़ी अल्लाह ताला क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आका फरमाते ने अमरनी रब्बी बितिसइन, मेरे अल्लाह ने मैनू 9 चीज़ां दा हुक्म दिता है। उन्हां 9वां विचों 3 चीज़ां केड़ियां ने? फरमाया समती फिकरा, गल बड़ी प्यारी है, समती फिकरा, समती फिकरा वनुतकी जिक्रा, वनुतकी जिक्रा व नजरी बरा। फरमाया है मेरे महबूब पैगंबर, समती फिकरा, जदों चुप करया करें उदों फिक्र करया कर, वनुतकी जिक्रा, जदों बोलिया करे ते जिक्र करया कर। जदों चुप रहना है उदों की करना है? उदों फिक्र करना है, गौर करना है, तफक्कुर करना है, तदब्बर करना है। अल्लाह दी ज़मीन ते आसमान ते जहान रंगबू ते सूरज ध्यान ते सूरत ते जान ते अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। और फरमाया वनुतकी जिक्रा, ते सोनिया जदों ज़बान चो बोलना है ना उदों साडा जिक्र करना है। जदों भी ज़बान चो गल करनी है, ज़बान चो साडा जिक्र बोलना है, ते अगली गल मेरे मौजू नाल मिलदी है। और फरमाया वनज़री बरा, वनज़री बरा, ऐ मेरे महबूब पैगंबर, ते जदों भी किसी शै नूं वेखना है ना इबरत दी नज़र नाल वेखना है। उठदे जनाज़ियां नूं इबरत दी नज़र नाल वेखिया कर, इन्हां मय्यतां नूं इबरत दी नज़र नाल वेखिया कर। वीर सोहणिया इन्हां कबरां नूं इबरत दी नज़र नाल वेखिया कर। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, इन्हां कटे फटे लाशियां नूं इबरत दी नज़र नाल वेखिया कर। ये सैलाब अंदर डुबे होए लोकां नूं इबरत दी नज़र नाल वेखिया कर। ये पानी दे विच रुड़ जाण वालियां होटलां नूं इबरत दी नज़र नाल वेखिया कर। ये इबरत पकड़िया कर, ये सबक पकड़िया कर। केड़ा सबक? कोई अज टुरिया कोई कल जावे, ये दुनिया आनी जानी है। अज टुरदा वेखें लोकां नूं कल वारी तेरी आनी है। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा। एक और हदीस से गौर करना, अबू दाऊद शरीफ पढ़ लगा, अन नबी हुरैरा रज़ियल्लाहु तआला क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नज़ल अल कुरान अला खम्सति औजइन अल हलालु वल हरामु वल मुहकम वल मुतशाबिहाति अल्लाह अल्लाह व अमसालिन। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अल्लाह पाक ने कुरान जेड़ा है 5 जिहतां विच नाज़िल फरमाया है। कुरान विच 5 मौजू बयान होए होए ने। केड़े केड़े? सब तो पहला बयान अला हलाल, हलाल बयान किया गया है। वल हराम, हराम बयान किया गया है। वल मुहकम, कुछ जैता मुहकम यानी हुक्म दिते गए ने। व मुतशाबिहातिन, कुछ जैता मुतशाबे ने जड़ियां अकल विच नहीं आंदियां। और अगे फरमाया व अमसालिन, कुछ अल्लाह पाक ने मिसालां बयान कीतियां ने। फरमाया फ़अहिल्लुल हलाला, जड़ियां अल्लाह पाक ने हलाल कीतियां ने उन्हां नूं हलाल समझिया करो। वहर्रिमुल हरामा, हराम नूं हराम समझिया करो। वअमलू बिल मुहकम, मुहकम च नैबतां दा हुक्म दिता गया है उन्हां ते अमल करया करो। और फरमाया वआमिनू बिल मुतशाबे, जड़ियां मुतशाबे चीज़ां ने ना उन्हां ते मान लेके आया करो। कुरान च कई इंज दियां गल्लां भी बयान होईयां जड़ियां अकल विच नहीं आंदियां। अकल विच ना भी आवे फिर भी मन्निया करो, क्योंकि जे अकल विच आई ते फिर मन्निया, फिर जनाब कुरान नूं नहीं मन्निया फिर ते अकल नूं मन्निया है। फिर रब नूं नहीं मन्निया फिर ते अकल नूं मन्निया है। अकल विच आवे तां मन, ना आवे तां मन। और अगे फरमाया वातबिरू बिल अमसाल,
वातबिरू बिलमसाल ते जड़ियां कुरान अंदर रब ने मिसालां बयान कीतियां उन्हां तो इबरत पकड़िया करो। जड़ियां कुरान अंदर रब मिसालां बयान करदा है उन्हां नूं वेख के इबरत पकड़िया करो ना। आदियां दी मिसाल कुरान अंदर, समूदियां दी मिसाल कुरान अंदर। एडे एडे वड्डे ताकतवर आदि ते समूदी लड़ पैंदे ते पूरा पहाड़ ही चुक के सुट देंदे। एडे एडे ताकतवर ते समझदे सन सानू कोई पुछ नहीं सकदा। अल्लाह फरमांदे ने जदों साडी पकड़ाई वामादन फाओहलिकू बेरीगिन सरसरना आतिया असीं एडी तेज आंधी चला देती सारी रात नहीं बल्कि 7-8 रातां आंधी चलती रही। उस आंधी विच इंज तबाह हो गए। सुबह जदों कोई इंज लगदा सी जिवें लंबे लंबे कदावर दरख्त जमीन ते डिगे पे हुंदे ने। अल्लाह फरमांदे ने एडे वड्डे ताकतवर साडे सामने कुछ भी नहीं। अल्लाह अल्लाह फरमाया कौमे लूत वल वेख के इबरत पकड़िया करो। कौमे लूत वो कौम थी जे अंदर गंदी आदत सी बुराई वाली। मर्द मर्द नाल बुराई कर दे, मर्द मर्द वाल बुराई दे इरादे नाल आंदा। और बदकिस्मती है 2013 में पूरे वाला के इलाका में ये कभी हरकत की गई। एक मर्द ने मर्द नाल निकाह कीता, मर्द ने मर्द नाल शादी की थी, मर्द ने मर्द नाल निकाह करके एक मर्द दूल्हे दी हसीयत नाल दूजा मर्द दूल्हे दी हसीयत नाल और जदों सरेआम इंज दियां बुराइयां होण दसो फिर रब दी जमीन ते अजाब ना होण ते होर की होए। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना दराओ। फरमाया कौम लूत नू वेख के इबरत पकड़ो ना। अल्लाह पाक ने पूरी कौम ने करके फरिश्ते नू भेजिया। उन्हें पूरी कौम ते पूरी बस्ती नू अपने पंजे नाल कुरेद लिया, खग लिया ते इंज फरिश्ता तां लै गया उत्ते जाके तुनिज करके मुदी कर दी बस्ती ते फिर जमीन ते सुट दी। अल्लाह फरमाते ने फाजा आलाहा आलिया वसाफिला का। अल्लाह पाक ने उदी उतली जगह नू हेठली कर दिता, तबाह बर्बाद करके रख दिता। उन्हां जालिमां नू जिन्हां जालिमां दे अंदर इंज दियां बुराइयां मौजूद सन। वीर जी इबरत पकड़ो, वीर जी इबरत पकड़िया करो ना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा कौमे नूह नू वेख के इबरत पकड़ो ना। जिस कौम ती अल्लाह पाक ने पानी दा दाब कलिया। हजरात वकार मैं मुताला कीता है, मैनू महसूस होया अपने नाकस इलम नाल अक्सर जिहड़े लोग शिरक करदे ने उन्हां ते अल्लाह दी तरफों पानी दा अज़ाब ज्यादा आया करदा है। वो लोग गर्क हो जांदे ने। ऐ सैलाब आया इन्हां जिहड़े गुनाहगार सन और हद तो बड़े होए सन उन्हां वास्ते जनाब अज़ाब बन के आया है ते जिहड़े नेक सन ना उन्हां वास्ते अज़मैश बन के आया है ते साडे लई इबरत बन के आया है। जिन्हां नूं अज़ाब लभ्या ओ डुब गए, तबाह हो गए ते जिहड़े बच गए अज़मैश नाल अल्लाह पाक उन्हां दियां गलतियां माफ कर दित्तियां ते सानू रब ने इबरत वास्ते विखाया। ओए देखो मैं पकड़ना चाहवां ते इंज पकड़ सकना वा, मैं मारना चाहवां इंज मार सकना वा, मैं डबोना चाहवां इंज डबो सकदा सा। वड्डे वड्डे शहर जिहड़े चमकदे ते जनाब कुमकियां ते लाइटां वाले अज पानी दियां तरीकियां च डुबे नजर आते ने। ओ यारो इबरत पकड़ो, ओ यारो इबरत पकड़ो, इन्हां डुबे मकानां नूं वेख के इबरत पकड़ो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां ए बड़े बड़े सरदारां दे जनाब महल्लात डुबे वेख के इबरत पकड़ो। ए बड़े बड़े जनाब चौधरियां दे महल्लात डुबे वेख के इबरत पकड़ो ना। अल्लाह अल्लाह जागो रे गरीबां पे नजर डाल भाई बरत, जागो रे गरीबां पे नजर डाल भाई बरत, खुल जाएगी तुझ पे तेरी दुनिया की हकीकत। इबरत के लिए ढूंढ किसी शाह की तुरबत, इबरत के लिए ढूंढ किसी शाह की तुरबत, फिर पूछ कहाँ है तेरा दौरे हुकूमत, फिर पूछ कहाँ है तेरा दौरे
حکومت کل تک جو بڑا تھا وہ غرور آج کہاں ہے کل تک جو بڑا تھا وہ غرور آج کہاں ہے اے کاسہ سر بول تیرا تاج کہاں ہے شاعر کہندا ہے کسے شادی قبر تے جا کسے بادشاہ دی قبر تے جا تے قبر تے جا کے نا او دی جناب جڑی کھوپڑی ہے نا جس کھوپڑی اتے تاج ہویا کردا سی اس کھوپڑی تو پوچھنا اس کھوپڑی تو پوچھنا اس بندے دے سر دے کشکول کڑو پوچھنا وہ سوال کرنا کل تک جو بڑا تھا وہ غرور آج کہاں ہے اے کاسہ سر بول تیرا تاج کہاں ہے اللہ اللہ میں قربان جاواں پیر جی برت حاصل کریا کرو میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی کریم علیہ السلام دے صحابی سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ انہاں دے کول انہاں دے شاگرد آئے جنہاں دا نام ہے حضرت سہل بن ابو امامہ اللہ اللہ فرماندے نے میں جناب انس نو ملوا تے گیا ملاقات ہوئی جناب انس نال حضرت انس نے میں سواری تے چل پے سفر کردیاں ایک مقام تے پہنچے ویکھیا ایک بستی ہے ساری تباہ و برباد ہوئی پئیے ساری بستی جڑی ہے نا وہ جناب دیاں دیواراں دے پچھلے پاسے چھت ڈگی پئیے اللہ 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 پوری بستی تباہ و برباد ہو گئی ہے نا دے فرماندے نے میں حضرت انس فرمان لگے وہ سہل جاننا ہے کنہ لوگاں دی بستی ہے جی میں تے نہیں جاندا اے کنہ لوگاں دی بستی ہے فرمایا اے او لوگ نے جڑے غرور کریا کر دے سان یہ لوگ نے جڑے تکبر کریا کر دے سان یہ لوگ نے جڑے نافرمانیاں کریا کر دے سان یہ لوگ نے جڑے دنیا تی اللہ پاک کو ناراض کریا کر دے سان تے سمجھیا کر دے سان اسی مرنا نہیں اسی دنیا تو جانا نہیں سانو کوئی پوچھ نہیں سکدا سانو کوئی پکڑ نہیں سکدا آج بیخ رب دا پکڑ تیرا بدا دا بایا اللہ پاک نے پوری بستی نو تباہ و برباد کر دیتا حضرات دی بکار انسان دیاں غلطیاں دی وجہ تو عذاب آیا کر دینے اللہ پیڑی سنگت وفا نہیں دین دی پیڑی سنگت وفا نہیں دین دی بے حیائی حیا نہیں دین دی قصور بندیاں چو ضرور ہون دین ایمیں تے قدرت صدا نہیں دین دی اللہ اللہ ہے جناب پہاڑی علاقے دے اندر کلام دا علاقہ کلام دے علاقے اندر ایک ہوٹل ہے جیسا ہوٹل دا نام ہنی مون ہوٹل ہے نا تو ہی سمجھ جاؤ نا تو ہی پتا پیا لگ دائے ہوٹل کس کیٹاگری دائے ہنی مون ہوٹل اس نام دا نام ہے جڑا سیلاب آیا ہے نا اس سیلاب دے طوفان اندر سب تو پہلا جڑا پانی دی نظر ہویا ہے وہ ہوٹل ہویا ہے نا اور اس ہوٹل دی اندر جناب ملازمت کرنے والا ایک بوڑا بابا دستا ہے ملازمت چھوڑ چکے ہے کہندہ ہے وہ ہوٹل ہے جس ہوٹل دے اندر زنا عام جس ہوٹل دے اندر شراب عام جس ہوٹل دے اندر بدکاری عام جس ہوٹل دے اندر بے خیائی عام وہ کہندہ میں اپنی آنکھاں نال ویکھیا ہے کڑیاں تے منڈے آیا کر دے لڑکے تے لڑکیاں آیا کر دے رات ساری زنا کریا کر دے رات ساری بدکاری کریا کر دے اللہ اللہ تے صبح دے ٹائم وہ لڑکے لڑکیاں نو شراب پلا کے نشے دے اندر دھد کر کے بستر تے سٹ جاندے آپ دفع ہو جاندے تے چلے جاندے اسی لڑکیاں کڑونا دے والدین دے نمبر لیندے پھر والدین نو فون کر دے تے پھر والدین بیچارے اپنیاں لڑکیاں نو لین واسطے آندے آپ بھی منہ لکان دے تو ندیاں تیاں بھی منہ لکان دیاں حضرات دی بکار جدو رب دی زمین تے ڈیڈے بڑے جرمون لگ جان پھر دسنا وہ ہوٹل تباہ نہ ہونتی اور کی ہوئے پھر دسنا رب دی پکڑ نہ آوے تے اور کی ہوئے وہی بابا بیان کردائے اے پچھلے جناب کچھ سال پہلے زلزلہ آیا زلزلے دے اندر یہ ہوٹل تے بھی زلزلہ آیا جان دیو نا جدو زلزلہ آندہ ہے نا تے ہر بندہ جتھے بیٹھا ہوندہ ہے فورم دوڑ کے باہر نکل دائے کہ زلزلے دی وجہ تو عمارت گر نہ جائے اگر گر گئی تے میں نیچے دب جاواں گا ہوٹل دی اندر جدو زلزلہ
زلزلے دی وجہ تو نس کے لوگ باہر نکلے وہ کہندا میں آپ ویکھی آئے لڑکے تے لڑکیاں ننگے باہر آئے جنہ دے بدن تے کپڑا کوئی نہیں لڑکیاں دے بدن تے بھی کپڑا کوئی نہیں لڑکیاں دے بدن تے بھی کپڑا کوئی نہیں حضرات ذی وقار جدو انسان انج کر کے شیطان بن جان جدو انسان انج کر کے خیبان بن جان جدو انسان اس قدر برائی تے اتران پھر دسنا رب دا عذاب نہ وے تے اور کی ہووے پھر تباہیاں نہ مچن تے اور کی ہووے اللہ اللہ دس دینے ہوٹل پہلے بھی تباہ ہویا سی لیکن انہوں دوبارہ مضبوط کر کے بنایا گیا انج بنایا گیا کہ پانی جنہ مرضی آ جائے یہ ہوٹل نہ برباد ہو سکے لیکن اللہ دیاں مرضیاں نے چشمدید بندے دس دینے پانی باب اندر آیا پانی تو پہلے ایک پتھر دی بڑی بڑی چٹان آئی گے وہ چٹان آکے دیاں بنیاداں نو بجی گے انہیں بنیاداں کھوکھلیاں کر دیتیاں نے پچھو پانی آیا تنے پورا ہوٹل بہا کے لے گیا ہے حضرات ذی وقار کی سمجھ آیا کالو نہ دیواری آجو نہ دیواری کل ساڑی بارے آجو ٹر گئے کل سی ٹر جانا ہے آجو ندیاں میتاں کل ساڑیاں میتاں آجو نادے جنادے کل ساڑے جنادے آجو ندیاں قبراں کل ساڑیاں قبراں جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے ہوئے نام وربے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے زمین کھا گئی نو جوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی تجھے سے دن ہے رہو سب سے آلات ہو زینت نرالی تو فیشن نرالا یہی تجھے سے دن ہے رہو سب سے آلہ ہو زینت نرالی تو فیشن نرالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے یہ دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اجل نے ہی چھوڑا نہ کسرا نہ دارا اسی سے سکندر صفاتے بہارا اجل نے ہی چھوڑا نہ کسرا نہ دارا اسی سے سکندر صفاتے بہارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹھ سارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹھ سارا جگہ جی لگانے یہ دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اللہ اللہ فرمایا فَاعْتَبِرُوا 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 یا اولی الابصار وآخر دعوانا